السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرما بھٹی تے تسی ویکھ رہے او سرما بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، سب توں پہلے تہانوں رمضان مبارک ہووے، کیونکہ ایہہ رمضان مبارک دا مہینہ بہت ہی برکت والا اے تے سانوں وی چاہیدا اے کہ اسی رمضان مبارک دے وچ چنگے توں چنگے کم کریے، برے کماں توں باز آ جائیے۔ رمضان مبارک دا مہینہ آؤن دا مقصد ایہہ ہی اے کہ اسی اپنے اللہ تعالیٰ نوں منا لئیے، کیہڑیاں وی غلطیاں کوتاہیاں ہو گئیاں نیں، اللہ تعالیٰ کولوں معافی منگ لئیے۔ رمضان المبارک وچ سانوں زیادہ توں زیادہ قرآن پاک پڑھنا چاہیدا، کیونکہ قرآن پاک پڑھن نال عام دناں توں زیادہ ایہدا ثواب اے۔ اک لفظ پڑھن دا 10 10 نیکیاں ملدیاں نیں، لیکن رمضان المبارک وچ اللہ تعالیٰ نے کہیا کہ میں ایہدا خود اجر دیاں گا، کہ میں ایہدا خود اجر دیاں گا کہ کنا مرضی میرا دل ہویا، میں ایہنوں اک گنا وی دے سکنا، لیکن 700 گنا وی دے سکنا، تاکہ میرا بندہ خوش ہو جائے۔ ٹھیک اے، تے ہور رمضان مبارک دے وچ، رمضان مبارک دا جیہڑے روزے نیں، سانوں روزہ وی رکھنا چاہیدا تاکہ اسی پرہیزگار بن سکیے۔ ساڈے توں پہلے وی امتاں تے روزے فرض کیتے گئے سی، جیویں کہ ساڈے تے فرض کیتے۔ روزہ ساڈے تے فرض کیتا گیا سی، کیویں کہ ساڈے توں پہلے امتاں تے روزے فرض سی۔ ٹھیک اے، روزہ رکھ کے سانوں برے کماں توں باز آنا چاہیدا اے۔ مطلب، اسی روزہ رکھ کے سارا دن پیاسے تے رویے، لیکن اوہدے وچ سانوں ہر چیز دا روزہ ہوندا اے۔ مطلب، اکھاں دا وی روزہ ہوندا اے، اکھاں دے نال اسی برے کم نہیں ویکھنے۔ ٹھیک اے، مطلب، جو وی چیزاں نیں، اکھاں دے نال اسی برے کم نہیں ویکھنے۔ ٹھیک اے، اس توں بعد کن دا وی روزہ ہوندا اے، تاکہ مطلب کوئی بریاں چیزاں دیاں آوازاں نہیں سننیاں۔ ٹھیک اے، اس توں بعد فیر ساڈی زبان دا وی ہوندا اے، تاکہ کسے نوں گالی گلوچ نہ کریے۔ ٹھیک اے، ہر چیز دا روزہ اے۔ ٹھیک اے، لیکن اسی روزہ رکھ تے لینے آں، لیکن اسی کوئی چیز توں باز نہیں آندے، کیونکہ ایہہ روزہ رکھن دا سانوں کوئی فائدہ نہیں۔ ٹھیک اے، تے انج اللہ تعالیٰ دے اگے سانوں دعا کرنی چاہیدی اے کہ اللہ تعالیٰ سانوں روزہ رکھن دی توفیق عطا فرمائے۔ ٹھیک اے، تے نال چنگے کم کرن دی توفیق عطا فرمائے۔ اج دا ساڈا ولاگ ایتھے ختم ہوندا اے، تے ساڈے ولاگ نوں، میرے ولاگ نوں، میرے چینل نوں سبسکرائب کر دیا کرو، لائک کر دیا کرو تے شیئر وی کر دیا کرو۔ ٹھیک اے۔